اسی عاشق آل محمد دے تے ساری جد تے جان حسین دیتے پتر بھیرا سب راہ خدا لایا بہو احسان حسین اج خلقت نو تے جڑا پڑھیا قرآن حسین ممتاز کفن تے لکھ مرسوم سارا دین ایمان حسین ممتاز کفن تے لکھ مرسوم سارا دین ایمان حسین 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 تا ہر کوئی آکھے سبحان اللہ حسین حسین تا ہر کوئی آکھے پر حسین تا چیز کوئی پئیے قدر حسین دی اللہ جانے یا ذات نبی دی صحیح اے قدر حسین دی اے اماں فاطمہ جانے تے جائیں تھن بھی حسین کو لئیے قدر حسین دی بی بی زینب جانے جائیں شام دی قید نبھائی واجب اور احترام ذی وقار پیارے بزرگوں دوستوں نوجوان ساتھیوں سونا منظر ہے آخو سبحان اللہ ماہ رمضان دا مقدس مہینہ جمعہ دا دہاڑا تے مغفرت والا عشاء اللہ کریم معافی دیندہ پہ اپنے بندہ کو اپنے حکم نال تے جڑے معافی لکھن والے ہیں نا وہ ایسے کمال والے ہیں نہ انہاں کو نیندران دیئے نہ انہاں کو نیندران دیئے نہ انہاں کو بھوک لگ دیئے نہ انہاں کو کہیں نال حال حوال دی حاجت تھی دیئے تے او پاکن نہ کہیں نال بغض رکھے دن نہ کہیں تو نفرت کرے دن بلکہ انہاں دا مزاج ہی محبت ہے انہاں دا انداز ہی پیار ہے اللہ انہاں دی ڈیوٹی لائیے تے او قلم چاہتی بیٹھن مٹے دے بیٹھن گناہ مصطفیٰ دے غلامہ دے اے ڈیوٹی 5 منٹ واسطے نہیں گھنٹے واسطے نہیں 2 گھنٹے واسطے نہیں دہاڑ واسطے نہیں اللہ فرمائے پورے ڈاہ نی ایہو کام کرنے اے بھامے گناہ کیتی آمین تسا قلم چاہیے آؤ تازے مٹائی آؤ تازے گناہ مٹائی آؤ جناب والا مٹ دے پین انہاں نے کوئی ڈنڈی نہیں مارنی کوئی جناب والا غلطی نہیں کرنی کوئی کمی کتائی نہیں کرنی پوری ڈیوٹی ڈاڑی دیونی ہے ہن ذرا آپ سوچو جن کام کرنے والا ماہر ہووے لائق ہووے اپنے منصب دی عزت نو سمجھدا ہووے تے ڈیوٹی بھی اللہ نے لائی ہووے ڈیوٹی اللہ نے لائی ہووے تے نگاہ بانیو آپ ہووے وال تسا آپ سمجھو جو کچھ ہی نہ بچسی اللہ سارا کو بچا چھڑے سی معافی دا اعلان عطا فرمیسی اے سارے اسنا اللہ نے رمضان دی برکت نال تے مصطفیٰ کریم دے امتی ہون نال عطا فرمائے تے جناب والا اسال ثواب دا منظر سجے آئے بھائی محمد جاوید تے انہاں دی اہلیہ دا ایویں نہ صحیح
تے انہاں دے بیٹے دا نام میرے کو ذرا بھلا پہ دسو چا محمد جمشید تے محمد جنید انہاں دے ابے دے تے اماں دے اشارے ثواب دا پروگرام گزشتہ سال ہی ماہ مقدس دے اندر جو اللہ نے انہاں نو اپنے کول بلایا بننا تے سب نے ہے لیکن ای مہینے دا ایک اپنا اعزاز ہے جو جہنم دے دروازے بند ہیں جنت دے سارے دروازے کھلے ہیں سبحان اللہ جنت دے سارے دروازے کھلے ہیں کوئی دروازہ بند کہیں نہیں جنت دے دروازے کھلے ہیں اللہ دی رحمت دے دروازے کھلے ہیں آسمانہ دے دروازے کھلے ہیں حدیث ہے میرے آقا کریم علیہ السلام دی آسمان دے جتنا دروازے کوئی بند کہیں نہیں رحمت دے جتنا دروازے کوئی بند کہیں نہیں جنت دے جتنا دروازے کوئی بند کہیں نہیں سارے کھلے جہنم دے سارے دروازے بند جڑے ویلے منظر ہی ہوئے جنت کھلی ہوئے تے بندہ اللہ دی بارگاہ وچ پہنچدا پیا ہوے پیچھے استقبال تھی سی اعزاز مل سی عزت مل سی سبحان اللہ تے جناب والا اے ٹائم ہی ایسا ہے جو سرکار فرمائے جڑے ویلے بندہ قبر وچ دیرا لئی پیا ہوندے نا جڑے ویلے بھی ان کو دفن کرو جتھاں ہی دفن کرو سویر ہوے شام ہوے رات ہوے دوپہر ہوے تے جڑے ویلے قبر بند تھی دیئے فرشتے آ کے اٹھے نا کوئی اثر دا بیلا لگدا ہے سورج لاندھا پیا ہوندے تے اٹھا کے بلہا لینے تے او سوال شروع کرے تا تے بندہ ہوئے نا نماز دا پابند آکو نا سبحان اللہ اللہ سا کو پابندی توفیق عطا فرماوے رمضان دا مہینہ ہے تے بندے لگے تپے ہونے مگر جڑے ویلے رمضان مکدے بل ہولے ہولے ای مکن لگ وینے اللہ توفیق دے اللہ کرے 5 وقتی پڑھوں تے استقامت نال پڑھوں جماعت نال پڑھوں بہرحال سرکار فرمائے اثر دا ویلا لگدا پیا ہوندے تے او ایویں دے دے سورج ایویں چمکدا پیا ہوندے لاون دے قریب تے فرشتے پوچھدے من ربک وعدے یار ابالے نتی وہ تواڈے نال حال حوال ونڈا گنسوں نماز دا ٹائم ویندا پہ پہلے میں کو اللہ دی نماز پڑھن پہلے میں کو اللہ دی نماز پڑھن دے ہو میں کو اللہ دی بارگاہ وچ سجدہ کرن دے ہو جڑے ویلے فارغ تھی ویسوں بل بیٹھ کے بہار حوال تسا سوال کرے میں جواب دے ساں تے جڑے ویلے وہی گال کرے تے نا پہلے میں کو اللہ دی نماز پڑھن دے ہو او تو آڈر آوے تے فرشتے اجڑی دے کول سوال کرے سو اندہ اجانی دے کل پچھو اجانی دے کل من رکھو دے سوال کرے سو بس کرو میرے بندے نے میرے کو پہچان کی دے میرے بندے نے میری ذات دی حقیقت نو پہچان کی دے بس واپس آ بنو میں جانا تے میرا بندہ جانا تذیب کار دوستو دعا ہے جن تیرا میرا وارا آوے آمنا تہے کوئی شک کہیں نہیں کوئی کمی کہیں نہیں کوئی طاقتور ہے کوئی با اختیار ہے کوئی جتنا زور آوارے نہ اتھا زور چل دے نہ طاقت چل دیئے نہ علم چل دے نہ عقل چل دیئے اگر اتھا چل دیئے تو مصطفیٰ دی محبت چل دیئے حضور دی غلامی چل دیئے اللہ حضور دی محبت نصیب فرمائے